السلام علیکم، میں ہاں حق نواز خان تساں دے پہ یوٹیوب چینل HN خان 8097۔ سب تو پہلے سارے چینل نویں ہو تو سارے چینل نوں سبسکرائب کرو۔ جساں گل کرینے حضرت صالح علیہ السلام دی قوم دے بارے۔ اللہ دے پیغمبر حضرت صالح علیہ السلام دا قرآن وچ بہت ٹھیک دفعہ ذکر ہوئے۔ سورت آراف، سورت ہود، سورت توبہ، سورت ابراہیم، سورت الحج، سورت الفرقان وغیرہ وغیرہ، تقریباً قرآن وچ 20 سورتاں دے وچ حضرت صالح علیہ السلام دا ذکر آئے۔ حضرت صالح علیہ السلام دا شجرہ نسل یہ آئی کہ صالح بن عبید بن آصف بن عبید بن صدر بن سمود، یہ شجرہ نسل حضرت صالح علیہ السلام دا ہے۔ سمود دیاں جڑیاں بستیاں نا، حجاز تے شام دے وچالے جڑی وادی آئی نا، وادی قرات تک جڑا ہے نا، وچالے جڑا انہاں دا آئی نا درمیانی حصہ، تو اس نوں سمود دی بستی آکھیا ویندا ہے، اور اس دے کھنڈرات اج بھی موجود ہیں اتھے۔ جڑا شہر حجاز دے نال ملدا ہے نا، اس شہر نوں وادی قرا آکھیا ویندا ہے۔ اور جڑا شام دے نزدیک آئی نا، جڑا شام دے قریب ہے، اس دا نام حجر ہے۔ دوہاں دے درمیان 1700 بستیاں، یعنی کہ 1700 بستی آئی جڑی انہاں دے درمیان وچ آئی۔ سنگین عمارتاں بنائے ہن، بڑیاں بڑیاں بلڈنگاں بنائے ہن، کھیتی دے کام شام کرینے ہن، کنویں تے تالاب کھودنے یہ انہاں دا کام آئی۔ اس علاقے دے وچ پانی بہت کم ہوندا ہے، پتھر دی وجہ کولوں نا، پتھریلی زمین ہون دی وجہ کولوں تالاب تے کنویں کھودنے ہی بڑے اوکھے ہو ویندے ہن، مطلب انہاں دا مشکل ہوندا ہے کھودنا انہاں نوں۔ اکثر اوقات انہاں دا وقت جڑا ہے نا باغات لگاون وچ تے مکان تراشن وچ، کیونکہ مکان تراش کے بناونے پوندن پہاڑاں دے وچ، مطلب کھٹ کے، یعنی کہ جویں کھودا کھائیں چ کھڑنی، یا جس طرح مطلب گل ہے اس طریقے نال مکان بناندے ہن پہاڑاں دے وچ۔ پتھراں دی عجیب و غریب تراشینا، مطلب گل ہے انہاں نوں کٹینا انہاں تے بت پرستی دی، مطلب بیاں نویاں تصویراں مطلب بناویں انہاں چیکڑ تے اپنے خدا ہی بنا کے دے، نعوذ باللہ انہاں دی بات جڑا ہے نا وہ پیروی کرنی شروع کر دتی، انہاں دی مطلب پوجا کرنی شروع کر دتی انہیں۔ تو انہاں دے وچ پروردگار عالم نے جڑا ہے نا حضرت صالح علیہ السلام انہاں دا بھائی بنا کے اپنا نبی بھیجیا اس۔ وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحٌ قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ، کہ قوم عاد کی طرف ہم نے، قوم سمود کی طرف ہم نے ان کا بھائی حضرت صالح علیہ السلام کو ان کا بھائی بنا کر بھیجا، اپنا نبی بنا کر بھیجا۔ تا ایک تھوڑی جی چھوٹی جی مختصر جی جماعت میں جڑا ہے نا کمزور جی، وہ حضرت صالح علیہ السلام دے ایمان گھنا ہے، باقیاں کوئی نہ گل منی حضرت صالح علیہ السلام۔ حضرت صالح علیہ السلام دا مذاق اڑاویں، طرح طرح دیاں گلاں کرن حضرت صالح علیہ السلام دے تے۔ تاں حضرت صالح علیہ السلام نو آکھین اگر اساں مطلب گل ہے غلط ہیں تو اللہ تعالیٰ سانوں کیوں باغات، میوے جات، مطلب طرح طرح دی چیزاں اللہ تعالیٰ اپنی نعمتاں نال انہاں نوں نوازیا ہویا ہے نا، تو وہ کہن یہ چیزاں سانوں اللہ تعالیٰ کیوں دتیاں، اگر اساں غلط ہویا تو سانوں اللہ تعالیٰ کو دیویا۔ تو وہ آپس وچ ایک دوجے نال کہن کہ ساڈی کداں کہیں ڈٹھے نے کہ حضرت صالح علیہ السلام دے تے کئی مطلب وہی اتری ہوئے تواڈے سامنے، اکھی دے سامنے، تو کیا تھانوں کوئی یقین ہے کہ حضرت صالح علیہ السلام اللہ تعالیٰ دے واقعی رسول ہیں؟ تو جڑی چھوٹی جی جماعت مسلماناں دی آئی انہاں نے جواب دیتا کہ ہاں اساں تو اس لائق ہو گئے ہیں الحمدللہ کہ اللہ تعالیٰ نے سانوں اپنے پیغمبر دے ایمان تے اپنے ذات دا وحدانیت دا اقرار کرایا ہے، اور اس تے بڑا خوش ہیں۔ تو اس تو پچھے انہاں نوں کافراں نوں جڑا ہے نا غصہ آ گیا انہاں دے، باہر کیف انہاں طرح طرح دیاں گلاں کیتیاں، حضرت صالح علیہ السلام نوں آکھیا انہیں نعوذ باللہ اس طرح تے نہ ایمان گنا دے۔ بات انہاں آکھیا کہ حضرت صالح علیہ السلام نوں کہ سان تیرے تے بڑی امید ہے تے تو سانوں ڈکینا ہے اپنے مطلب خداواں تو پوجن تو، انہاں تو بتاں تو پوجن تو سان ڈکینا ہے، ماں پیو دا ساڈا ڈاڈیاں دا طریقہ آندا پیا، اور اس تو سان تو رکینا ہے کہ تساں روک ونجو اس تو تے اللہ تعالیٰ دی فرما برداری کرو۔ حضرت صالح علیہ السلام انہاں نوں آکھیا کہ میں تھارے کول کوئی معاوضہ تے نہ منگدا اس تبلیغ کرن دا، لہذا تساں راہ راست تے آ ونجو اس وچ تھوڑی خیر ہے۔ باہر کیف حضرت صالح علیہ السلام انہاں نوں تبلیغ کریندے رہے،
ਤਾਂ ਕੌਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ حضرت صلی اللہ علیہ وسلم ਨੂੰ کہ تساں کوئی اللہ تعالیٰ دا سانوں معجزہ دکھاؤ جزو اساں من ونجائیں کہ تو اللہ دا پیغمبر ہے اور اللہ تعالیٰ واقعی تینوں اپنا نبی بنا کے صادر بھیجے۔ انہیں معجزے دی خواہش کر دیتی، آکھیا انہیں حضرت صلی اللہ علیہ وسلم نو کہ تساں معجزہ دکھا۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم انہوں نے آکھیا کہ اگر میں تانوں اللہ تعالیٰ دا معجزہ دکھاواں تے وقت بھی تساں ایمان نہ گھنایا ہوئے میرے تے اللہ تعالیٰ دے تے تو تساں ایک بڑے عذاب دے وچ مبتلا ہوئے سو۔ تب ایک دہاڑ انہاں مقرر کیتی آئی، مطلب باہر ویندے ہن تے اپنے پتن بھی لے ویندے ہن تے انہاں نوں سوار کے زیورات پوا کے اتھے ویندے ہن، انہاں دی پوجا پاٹ کریندے ہن۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم نال یہ گل انہاں دی مکی کہ تو بھی اتھے آ ونجے۔ حضرت صلی اللہ علیہ وسلم نوں آکھیا نے تو بھی اتھے آ ونجے تے اتھے آ کے تے تو اتھے تو سانوں اتھے اپنا اللہ تعالیٰ دا معجزہ دکھاویں جیڑا تن اساں آکھسو۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم آکھیا ٹھیک ہو گیا۔ تو وہ بھی اتھے پہنچ گئے، حضرت صلی اللہ علیہ وسلم بھی اتھے پہنچ گئے اپنی تھوڑی جی جماعت مسلمانوں دی نال گن کے۔ حضرت صلی اللہ علیہ وسلم پہلے انہوں نے سوال یہ کیتا کہ تساں اپنے معبوداں تو جڑا ہے نا منگو، کوئی انوکھی چیز گن کے دکھاؤ، مطلب منگ کے دکھاؤ۔ تو منگتے رہے جڑا ہے نا وہ ناکام ہو گئے، انہوں نے کچھ بھی نہ لدا، مطلب انہوں نے بتاں اپنے کوئی چیز بھی نہ دتی۔ تو انہاں آکھیا کہ حضرت صلی اللہ علیہ وسلم نو کہ تو ہن جڑا ہے نا اللہ تعالیٰ تو سانوں منگ کے دکھا، لیکن ساری شرط یہ وے کہ تو اللہ پاک تو منگ ایک اٹھنی جڑی 10 مہینیاں دی گبھن ہوئے۔ انہاں آکھیا اس پہاڑ دے وچوں جڑا عیدگاہ دے سامنے آئی۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم نے آکھیا کہ عیدگاہ دے سامنے جڑا پہاڑ ہے اس وچوں سانوں تو اٹھنی کڈ کے دکھا۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم جڑا ہے نا اپنی چھوٹی جی جماعت دے نال آکھیا اس کہ میں اللہ تعالیٰ دو رکعت نماز پڑھی تے اپنی چھوٹی جی جماعت نو آکھیا کہ میں اللہ تعالیٰ تو دعا منگساں تساں آمین آکھی آونی۔ اللہ تعالیٰ حضرت صلی اللہ علیہ وسلم دعا منگنی شروع کر رکھی۔ تو جڑے تھوڑے جے مسلماناں نو آمین آکھین، اس طرح حضرت صلی اللہ علیہ وسلم دعا کریندے رہے۔ تا اچانک ایک پہاڑ دے وچوں آواز آئی ہے بچے دے چیکن دی، جویں کوئی جانور بچہ جیندا ہے اس طرح دا کوئی آواز آونی شروع ہو گئی۔ تو جٹ تو بعد پہاڑ پھٹیا، پہاڑ پھٹن تو بعد جڑا ہے نا حضرت صلی اللہ علیہ وسلم دی اٹھنی جڑی اللہ تعالیٰ تو منگیاں نے وہ نکل آئی، جویں آر دی انہاں آکھی آئی انہیں آر دی نکل آئی۔ تو جویں آر دی انہاں اٹھنی منگی اللہ تعالیٰ انہیں آر دی دے دتی۔ انہیں آر بچہ بھی اس جنا بچہ بھی اس نال ہوئے تے وہ اٹھنی اندی آئی کہ وہ جتھے ونجا نا اتنی وڈی آئی کہ ہر شے کھا پی ویندی آئی۔ تا اس تو بعد نہر تے ونجا، کنویں تے ونجا، تالاب تے پانی پی ویندی آئی اس سارا۔ تے اس تو بعد جڑ جا تے چرن ونجا، مطلب اس جا نے سارا گھاہ شاہ کھا ویندی آئی۔ تا اس جڑا ہے نا اس مطلب اٹھنی دا دودھ جڑا ہے نا وہ سارا شہر پیندا ہے، مطلب سارے علاقے والے پیندے ہیں، گن ویندے ہیں، اپنے اپنے برتن گناندے ہیں، بھر کے گھر گن ویندے ہیں۔ تو حضرت صلی اللہ علیہ وسلم آکھیا کہ اینوں تساں آکھنا کچھ نہیں، سارا مطلب اللہ تعالیٰ دے چراواں گاہاں دے وچوں چرے ودی تے اس نوں آکھنا کچھ نہیں۔ تو وہ لوگ اس تو بڑے تنگ آ گئے، مطلب وہ ہر شے کھا پی ویندی آئی، انہاں دا اپنے جانور جڑا ہے نا بکھے رہ ویندے ہیں، وہ ڈردے ہیں جڑ جا تے چرن ونجا انہاں دے جانور چردے ودے ہوئے نا مل ویندے ہیں۔ تو انہاں حضرت صلی اللہ علیہ وسلم نوں نعوذ باللہ آکھنا شروع کر دیتا کہ تو وڈا جادوگر ہے تے انجے تے انجے۔ پر کہ بات بھی انہاں گل حضرت صلی اللہ علیہ وسلم دی کا نہ منی، اللہ تعالیٰ تے ایمان کو نہ گنا ہے۔ وہ اٹھنی وڈے جسم والی آئی، مطلب بہت وڈی اٹھنی آئی۔ حضرت موسیٰ اشری رضی اللہ تعالیٰ عنہ جو بڑے جلیل القدر صحابی ہیں، وہ فرمائندے ہیں کہ میں سپیشل زیارت واسطے گیا ہوں اس جگہ دی جڑ جاتے حضرت موسیٰ علیہ السلام حضرت صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ اٹھنی دیتی آئی تھی، اٹھنی جتھے باندھی آئی اس جگہ دیکھن۔ تو انہاں من کے جگہ ناپیا نا تو وہ 70 غز بنی، اللہ عالم۔ جلے زیادہ مدت گزر گئی نا وہ لوگ اس تو اٹھنی تو تنگ آ گئے، انہاں اسے تدبیراں بناونی شروع کر دتی کہ اس کہیں طریقے مار لیتا ونجے، لیکن اللہ دے عذاباں تو ہی ڈردے ہیں کہ اللہ تعالیٰ دا عذاب نہ آ ونجے۔ کیونکہ حضرت
صالح علیہ السلام انہوں نے یہ دسیا ہوا ہے کہ اگر تساں نقصان کرے سو تو اللہ تعالیٰ تھوڑے تے عذاب لے سی سلط کر لے سی۔ تو ایک نوجوان پیدا تھی چا قدار اسی نسل دے وچوں، مطلب گل ہے انہاں دے وچوں بڑا بدماش تے بڑا متکبر جا انسان ہوئے۔ اس دا نام ہے قدر بن سلف۔ وہ ماں پیو دا ہی مطلب نہ ہی آکھا منیندا، اس تو بعد جڑا ہے نا وہ بڑا فحش عورتاں نال اس دا رہن سہن ہوندا ہے۔ ایک فحش عورت آئی اس اُتے وہ عاشق ہو گیا۔ وہ بڑی خوبصورت آئی اور اس عورت دے چرچے آن تھے۔ تو اس عورت دے 8 آدمی بے بھی عاشقان تھے، اس دے گھر آندے ہن تو اسدیاں لونڈیاں نال بھی اسدیاں لونڈیاں نال بھی بدکاری کریندے ہن، شراب نوشی کریندے ہن۔ تو اس قدار نامی شخص اس نوں عورت نوں آکھا کہ تئیں اساں چھپ چھپ کے لوکاں تو ملدے رساں تو من نال نکاح کر گئے۔ تو اس ای شرط رکھی ہے اس عورت کہ تو اگر اس بڑی مالدار آئی، مال شال دا ہے اتنا کہ اس آکھیا کہ وہ بھی تنگ آئی اس اٹھنی تو وہ آکھے کہ تو اس اٹھنی نوں قتل کر تا وات ہے کہ میں تے نال اپنی شادی کرے سا نکاح کرے۔ تو وہ لالچ چا کے اسے آکھے لگ گیا اس گندی عورت دے۔ اس تو بعد ایک بئی عورت آئی، اس ایک بے نوں اپنی بیٹی دا لالچ لتا، اپنی بیٹی دا رشتہ دن ڈیساں تے تو یہ کام کر۔ اس نوجوان دا نام ہے مستج، جیڑی نوں اپنی بیٹی دا دوسری عورت دتا نا بھائی لالچ تے آکھ اس تو بھی قتل کر۔ اس قتادہ تے مستج دوہاں رل کے نا اس اٹھنی نوں قتل کرن دا منصوبہ بنایا۔ تو اس اٹھنی دا ایک راہ ہی بڑا تنگ جہا، اس تو جڑا ہے نا گھاہ دے وچ چھپ کے وہ اپنی جماعت ساری گن کے اتنے ونج بڑے، تو اتنے ونج کے بیٹھے چھپ کے تو اس اٹھنی نوں ٹپن لگی تو اس نوں جڑا ہے نا انہاں پہلا تیر ماریا۔ جلے اٹھنی ول کے چر کے ولیاں دی آئی تو اس دے وچ ایک نوجوان انہاں دے وچ وہ بھی اس چچا زاد بھائی آئی اس عورت دا اور اس نال وہی بدکاری کریندا ہے۔ تو اس اپنا تیر مارا اٹھنی دے پیشانی دے وچ لگا، تو پیشانی دے وچ لگا لیکن وقت بھی وہ حملہ کریندی آئی، اٹھنی انہاں نیڑے نہیں لگن دیندی۔ تو قدار جڑا ہے نا ملعون شخص اس پچھلے پاسوں اٹھنی دے تے وار کیتا ہے تے اس نوں جڑا ہے نا لتاں اودیاں کپ سٹیاں تلوار نال۔ توا تو جڑے 7 آدمیاں نوں اٹھنی دے تے ونج کے تلواراں گن کے تے اس نوں نعوذ باللہ جڑا ہے نا مار دتا انہیں۔ تو اس اٹھنی دا جڑا بچہ ہے وہ پہلے بھج کے گیا، اپنی ماں نوں گلیندا ہویا اس جگہ تے گیا جڑی جا تو اٹھنی نکتی آئی، تو اس پہاڑ دے تے چڑھیا۔ تو انشاءاللہ اس تو اگاں جڑا ہے نا وہ اگلی ویڈیو دا آغاز کرساں ہے، کیونکہ ویڈیو زیادہ لمبی ہوندی پئی۔ اگر تھانوں ساری ویڈیو پسند آئی ہے تو اس سارے چینل نوں سبسکرائب کرو، فالو کرو، لائک کرو۔ ٹھیک ہے، ملنے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔